تے فرماتا ہے حضرت یحییٰ علیہ السلام دے متعلق فرمایا وَبَرًّا بِوَالِدَيْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا ہمارے نبی یحییٰ اپنے ماں باپ کے فرما بردار تھے حضرت عیسیٰ علیہ السلام دے بارے قرآن کہندا ہے حضرت عیسیٰ فرماتے نے وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا لوگوں میں اپنی امی داد کرنا وا لوگوں میں اپنی ماں دا احترام کرنا وا ابو تے ہے ہی نہیں نا ابو تے ہے ہی کوئی نہیں کلی ماں آئیے میں فرماتے ہیں میں اپنی امی دا ادب کرنا میں اپنی امی دا احترام کرنا میں اپنی امی دی عزت کرنا حضرت امام ابن سیرین رحمت اللہ علیہ کون امام ابن سیرین رحمت اللہ علیہ خوابوں کی تعبیر کی سب سے بڑی کتاب جنہوں نے لکھی مارکیٹ اندر جاؤ نا میں مارکیٹ اندر جا کے آکھو خواباں دی تعبیر دی سب تو بڑی کتاب دے دیو وہ تانوں تعبیر اور رؤیا کتاب پکڑان گے اس کتاب جو تجرا نہ لکھیا ہوئے گا وہ حضرت امام ابن سیرین دا لکھیا ہوئے گا حضرت امام ابن سیرین رحمت اللہ کے تعالی علیہ فرماتے نے واللہ مار تقیت سطح بیتی فرماتے نے مینوں اللہ دی قسم میں میری ماں گھر وچ ہوے تے میں مقام دی چھت تے کدی نہیں چڑھیا مینوں ڈر لگدا ہے کہ آسمان دا رب نہ فرما دے وہ تیری جُتی تیری ماں دے سر تو چیکا تو ہو گئی وہ تیریاں جتیاں تیری ماں دے دوپٹے تو چیاں کا تو چلیاں گئیاں حضرت عیسیٰ علیہ السلام فرماتے نے وَبَرًّا بِوَالِدَتِي لوگوں میں اپنی ماں داد کرنے والا ود ماں دے پیار نالو کسی دا پیار نہیں ماں جیسا دنیت کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم غصتی لگے ماما باجو اپنی بگانی بستی لفظ جائے ماں جتوں ایسا کوئی بدار نہیں وقت ماں دے پیار نالو کسی دا پیار نہیں اللہ کو اکبر اللہ میں قربان جاوا آؤ تھوڑا جا ہو رکے چلنے آؤ حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے جنیدہ پیغمبر باپ دی گود وچوں نکلے نے تے کھوہ وچ چلے گئے کھوہ وچوں نکلے نے تے مصر دی منڈی وچ چلے گئے مصر دی منڈی چوں نکلے نے تے مصر دی پرائم منسٹر دے گھر چلے گئے پرائم منسٹر دے گھروں نکلے نے تے جیل چلے گئے جیل چوں نکلے نے تے مصر دے بادشاہ بن گئے اللہ پاک نے مصر دا پرائم منسٹر بنا دیتا آج جناب یوسف علیہ السلام تخت تے بیٹھے نے تے میرے یوسف دا ابا یعقوب آگیا ہے حضرت یعقوب علیہ السلام آئے نے چاریاں بریاں تو بعد آج جناب یوسف نے اپنے ابے دا مکھڑا دیکھیا ہے تے عزت کیویں دتی اپنے باپ نو احترام کیویں دتا ہے اپنے باپ نو تمہیں ویکھ تو کیویں ادب کرنے اپنے ماں باپ دا حضرت یوسف نے کیویں عزت دتی ہے نا ابا جی آئے نے نا تے قرآن کہندا برفع ابویہ علی العرش وخروا له سجدا قال یا ابتی ھذا تأویل رؤیای من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذا خرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء اللہ کو اکبر اللہ دا قرآن دستا ہے حضرت یوسف علیہ السلام نے اپنے باپ یعقوب نو تخت بٹھایا اپنے ماں باپ نو تخت بٹھایا حضرات محترم
جڑا وزیر اعظم ہوندا ہے یا جڑا پرائم منسٹر ہوندا ہے جتھوں دا تخت لگا ہوندا ہے کلا تخت نہیں ہوندا کرسیاں تے اور بھی بڑیاں ہوندیاں نے اے وزیر خزانہ دی کرسی ہے وزیر اعلی دی کرسی ہے گورنر دی کرسی ہے فلاں وزیر دی کرسی ہے میرا ایمان کہندا ہے تے میرا نظریہ کہندا ہے تے میرے خیالات کہندے نے اے حضرت یعقوب علیہ السلام آئے ہون گے نا تے جناب یوسف نے اپنے پورے اس کمرے چ نظر دڑائی ہوئے گی آج میرا ابا آیا ہے میں اپنے ابا جی نو ایتھے بٹھاواں یا اوتھے بٹھاواں یا ایتھر بٹھاواں یا اوتھر بٹھاواں میرے یوسف نو کو کرسی چنگی نہیں لگی جدے تے باپ نو بٹھاوڑ پسند آیا تے تخت آیا اپنے تخت تے اپنے باپ نو بٹھا کے لوکاں نو دس دیتا ہے پورے گھر وچ سب تو چنگی چار پائی اپنے ابدے واسطے رکھیا کر پورے گھر وچ چنگی کرسی اپنے ابا جی واسطے رکھیا کر اس بیٹے دا اس دن انت شروع ہو جاندا ہے جس دن بیٹا سرانے والے پاسے بہ جائے تے ابا پیند والے پاسے بہ جائے دیکھیے ظلم نہ کر دیویں اپنے ابے نو کدی اپنے پیراں والے پاسے نے بٹھانا گھر وچ چنگی چار پائی رکھ اپنے ابے واسطے گھر وچ چنگا بستر رکھ اپنے ابے واسطے جڑا سب تو چنگا برتن ہے وہ برتن رکھ اپنے ابے واسطے سب تو چنگی نشست رکھ اپنے باپ واسطے ایک عالم دین دا واقعہ یاد آیا فرماتے نے میں امریکہ اندر ساں امریکہ دی اندر میں ایک کار خریدی تے کار خرید کے میں پاکستان فون کیتا اپنی والدہ محترمہ نو تے میں آکھیا امی جی میں امریکہ دے وچ ایک کار خریدی ہے اس کار دی ایک سیٹ میں تواڈے لئی رکھی ہے نہ امی نے امریکہ جانا ہے نہ کار نے ایتھے آنا ہے گل دی گل ہے نا لیکن وہ گل دی گل ماں دے دل تے ناصر کر گئی ہے فرماتے نے کئی دن میری والدہ علاقے دے جناب ساڑے رشتہ دارانو فون کر کے دس دی رہی ہے میرے بیٹے نے امریکہ دے اندر کار لئی ہے تے کار دی ایک کرسی انہیں میرے واسطے رکھ چھڑی ہے کار دی ایک سیٹ میرے پتر نے میرے لئے رکھ چھڑی ہے نکیاں نکیاں خوشیاں اپنے ماں باپ نو دیا کر نکے نکے سیلیبریٹ اپنے ماں باپ نو دیا کر نکے نکے انٹرٹینمنٹ اپنے ماں باپ نو دیا کر نکیاں نکیاں خوشیاں اپنے ماں باپ نو دیا کر اللہ اللہ باپ سیران دے تاج نے خندیت ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالے اللہ کو اکبر اللہ میں قربان جاوا